او سوہنا میرا کملی والا اے، نور خزانہ اے۔ سوہنا میرا کملی والا اے، نور خزانہ اے۔ ہو تکنا روضے نوں حج دا تے بہانہ اے۔ السلام علیکم میرے فینز، میرے فالوورز، میرے پیار کرن والے، میرے بہناں تے بھائی، میرے چاہن والے پاکستانیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں سکندر جٹ کنگرا، ضلع شیخوپورہ، تحصیل صفدرآباد، پنڈ مومن کنگریاں والا۔ سناؤ، کی حال ہے؟ ٹھیک ہو؟ راضی ہو؟ تہاڈی جیہڑی پیار ہے نا، پیار، تہاڈا پیار، تہاڈی چاہت، اوہ کمنٹس دے وچ مینوں واضح نظر آندی ہے تے میں فیل وی کرنا تے تہاڈی چاہت میں محسوس وی کرنا۔ اج اماں جی نال تہاڈی ملاقات وی کرانی ہے تے میرا دل ایہہ وے اج نا پنجابی دے وچ نبی اللہ اور اوہدے نبی دی شان دے وچ ماہیے، اج ماہیے تہاڈے گوش گزار کرنے نیں تے تسی انہاں نوں لائک we کرنا ہے تے فالو، اپنا سبسکرائب وی کرنا ہے تے انشاءاللہ تہانوں اوہ پسند وی آؤن گے۔ اماں جی، السلام علیکم۔ جیہڑے تہاڈے چاہن والے نا، تہاڈیاں بیٹیاں، یقین کر جاؤ کہ میرے کول الفاظ نہیں کہ جنا کو تہاڈے نال پیار کردے نیں۔ اور تہاڈا جیہڑا کلام ہے نا اللہ تے نبی دی شان دے وچ ہوندا، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ اوہ بڑا ہی لائک کردے۔ تے اج تسی سانوں نا اللہ تے اوہدی نبی دی شان دے وچ نا جیہڑے ماہیے نا، پنجابی دے ماہیے، اوہ ذرا شفقت فرماؤ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ سوہنا میرا کملی والا، چاسی آ گئی اے جینے دی۔ سوہنا میرا کملی والا، چاسی آ گئی اے جینے دی۔ او حاضری ہو جاوے ہن شہر مدینے دی۔ او حاضری ہو جاوے ہن شہر مدینے دی۔ او سوہنا میرا کملی والا اے، نور خزانہ اے۔ سوہنا میرا کملی والا اے، نور خزانہ اے۔ ہو تکنا روضے نوں حج دا تے بہانہ اے۔ ہو تکنا روضے نوں حج دا تے بہانہ اے۔ سوہنا میرا کملی والا، او ویلا سچ دا سی۔ سوہنا میرا کملی والا، او ویلا سچ دا سی۔ ہو سوہنے دا اشارہ تک کے چن فلک تے نچدا سی۔ ہو سوہنے دا اشارہ تک کے چن فلک تے نچدا سی۔ ہو سوہنا میرا کملی والا، سورج وی کھلو جاندا۔ سوہنا میرا کملی والا، سورج وی کھلو جاندا۔ ہو آقا میرا جو کہندا، اسے ویلے ہو جاندا۔ ہو آقا میرا جو کہندا، اسے ویلے ہو جاندا۔ سوہنا میرا کملی والا، ایہہ حدیث چ آیا اے۔ سوہنا میرا کملی والا، ایہہ حدیث چ آیا اے۔ ہو آقا کولوں پچھ پچھ کے خالق نے بنایا اے۔ ہو آقا کولوں پچھ پچھ کے خالق نے بنایا اے۔ ہو سوہنا میرا کملی والا، پانی کوثر دا پیندے او۔ سوہنا میرا کملی والا، پانی کوثر دا پیندے او۔ ہو تہاڈے نال تاں لائیاں لجپال سدیندے او۔ او تہاڈے نال تاں لائیاں لجپال سدیندے او۔ ہو سوہنا میرا کملی والا، اے نور خزینہ اے۔ سوہنا میرا کملی والا، اے نور خزینہ اے۔ ہو لوکاں دیاں لکھ ٹھاراں، ساڈی ٹھار مدینہ اے۔ ہو لوکاں دیاں لکھ ٹھاراں، ساڈی ٹھار مدینہ اے۔ ہو سوہنا میرا کملی والا، تیری شان بیان کرے۔ سوہنا میرا کملی والا، تیری شان بیان کرے۔ ہو آقا تیرے خلق دیاں گلاں خود قرآن کرے۔ ہو آقا تیرے خلق دیاں گلاں خود قرآن کرے۔ ہو سوہنا میرا کملی والا، کوثین دا واسطہ ای۔ سوہنا میرا کملی والا، کوثین دا واسطہ ای۔ او ہن تے بھلا مولا، حسین دا واسطہ ای۔ او ہن تے بھلا مولا، حسین دا واسطہ ای۔ ہو سوہنا میرا کملی والا، چھل لہہ گئی آ کانے دی۔ سوہنا میرا کملی والا، چھل لہہ گئی اے کانے دی۔ او اک سوہنا توں مل جائیں، نہیں لوڑ زمانے دی۔ او اک سوہنا توں مل جائیں، نہیں لوڑ زمانے دی۔ سوہنا میرا کملی والا، کوئی مثل نہ ڈھولن دی۔ سوہنا میرا کملی والا، کوئی مثل نہ ڈھولن دی۔ ہو میرے علی چپ کر جا، ایتھے جا نہیں او بولن دی۔ ہو میرے علی چپ کر جا، ایتھے جا نہیں او بولن دی۔ ماشاءاللہ، جزاک اللہ، ماشاءاللہ، جزاک اللہ۔ میرے پیارے پاکستانیو، میں صدقے تے قربان جاواں، جیہڑیاں ماں جی دے بیٹیاں نیں، جیہڑیاں نوں فالو کردیاں نیں، جیہڑیاں نوں مس کردیاں نیں، جیہڑیاں نوں لائک کردیاں۔ میرے پیارے پاکستانیو، اماں جی نال تہاڈا محبت ہے دین دی رو نال، اللہ دی تعریف، اوہدے نبی دی تعریف نال۔ اور تسی اس چیز نوں، جنا کو تسی مینوں مس کردے ہو، اماں جی نوں لائک کردے ہو، محبت کرو، تہاڈا شکریہ۔ ایہدے نال ہی ہسدے رہو، وسدے رہو تے پاکستان زندہ باد۔